دوستو السلام علیکم۔ دوستو کیا حال ہے؟ ٹھیک ہے؟ خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ انشاءاللہ اللہ تعالی خیر کرے، اللہ تعالی آپ کو بات کے شاد رکھے۔ دوستو سارا انتہائی بہت پرانا دوست ساکو بھی تے پورے وسیب کو ڈھیر محبتاں دیوان لی شخصیات ایم ڈی گانگا صاحب یہ دنیا تو رخصت تھی گئے۔ تمام دوست نال انہیں دا افسوس کرے دوں، اور تمام جتنی وسیب دے لوگ ہیں جڑے بھی سارے دوست اس دنیا تو توڑ گئے، انہیں سارے واسطے دعا دی درخواست ہے، اور ساری دلی طور تے دعا ہے اللہ انہیں دی بخشش مغفرت فرماوے، اور ایم ڈی گانگے واسطے بھی دلی طور تے دوستو اساں بھی دعا کرنے پہ، آپ بھی دعا کرے سو۔ بالخصوص حاجی دورمان خان مستوری سردار گڑھ تو انہوں نال افسوس کرنے پہ، حاجی نذیر کٹوال صاحب جڑے جو ساری انتہائی زبان دے بڑے رہنما شخص ہیں، سریکی حوالے دے کمال محبتاں دیوان لی شخصیات سائیں حاجی نذیر کٹوال صاحب اساں جڑا ہوئی انہاں کنے لنگھ ونجوا تے ایم ڈی گانگا صاحب بختیاں لے اتھاں آ ونجنا ان نال سارا بہان اٹھا محبتاں ونوا دلی طور تے دعا ہے اللہ انہاں دے ایمان دی حفاظت فرماوے، اللہ انہاں دی بخشش فرماوے، اور تمام دوستوں کو ریکویسٹ ہے کہ ویڈیو دوستوں تک شیئر کرے سو تاکہ دنیا داری دے عذاب وچ وسا تمام لوگ کہیں نکل دے پہ متاں کو میری ایک گال بھی کہیں کو سمجھ آ ونجے، کوئی بندہ کہیں دوست واسطے اپنے ماں پیو واسطے میں ایک نہ چیز دے آکھن دے تے اگر دعا کرے سے جا تو وہ میری بخشش دا ذریعہ ہی بار سکدے۔ تارے وسیب دا شاعر غلام مرتضی کوٹ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔